دین دے جناب کیڑے کڈن والے بندے نے جڑے نبی سرکار دے دین دے بارے بکواساں کردے رہندے نے جڑے حضور سرکار دے دین شریعت دیاں گلاں دے بارے ہاں جی خلاف اخباراں وچ بیان دیندے رہندے نے کدی ٹی ویاں تے بکواساں کردے رہندے نے رب سونا انہاں دا کفر ننگا کرن واسطے انہاں منافقاں نوں کھولن واسطے زمین دے اندر جدوں لے جاندا ہے اوتھے پچھدا ہے ہاں دس میرا دین اودے بارے کی آکھنا تیرا دین کیڑا ای جڑا ایتھے دین دے اعتراض کرے گا اوتھے آکھے گا ہائے ہائے مینو پتہ نہیں میرا دین کیڑا ہے اوتھے لوکاں نوں چھڑدا آکھدا ساں میں وی نال نعرہ مار چھڑدا ساں مگر مینو پتہ کوئی نہیں ہن اوسلے اودے منہ وچوں نہیں نکل سکنا میرا دین اسلام ہے ایتھے دے کئیاں نو منافق بن کے منافقت وکھا چھڑ دے نے ساڈا دین اسلام ہے لیکن نال مگروں جناب دین دے بارے اعتراض کردے رہندے نے اللہ سونے انہاں منافقاں دا پردہ کھولن دی خاطر تیس دوسرا سوال دین دے بارے کردا ہے تیسرے ہو جے بے ایمان اس جہان تے وی وسدے نے جنہاں نبی پاک سرکار دے بارے دل وچ بغض رکھیا ہوندا ہے جنہاں ایتھے حضور سرکار دے خلاف گلاں کردے رہندے نبی ساڈے ورگا وے نبی فلان ہے نبی فلان ہے او نعوذ باللہ من ذالک حضور سرکار دی توہین اس جان تے کردے نے جدوں قبر وچ پہنچدا وے ہن انہاں بےماناں نوں کھولن دی خاطر رب سناندا ہے دس اس ذات دے بارے کی آکھدا سیں تاکہ اے بیمان ہونے تھے کھل جاوے تے جڑا سچا مومن جڑا حضور نوی بے مثال مننے گا جڑا مدینہ دے تاجدار دے دین نوی برحق تے بے مثال دین مننے گا جدو قبرت جاوے گا اللہ وحدہ اولا شریک مولا ایدی زبان تے سارے جواب درست لے آوے گا راکھنا سبحان اللہ کی سمجھنا ہے بے لیا خدا دی قسم کر کے آلا ایمان بڑی شے ایمان ہی اصل بنیاد ہے ایمان ہی اصل دولت ہے جدو بندہ مرن لگ دئی شیطان جڑا ساڈے پیچھے لگا ہے جدی فکر سانو نہیں پر اس کمینے نو ساڈی فکر ہر ویلے وے اساں ستے وی ہوئیے شیطان مڑ وی آ جاندا ہے کتیاں نو وی آن کے خراب کر جاندا ہے حیران ہونا یا مولا ایڈا لانتی دشمن نے اساں سُتے ہیں مگر او نہیں سوندا او ہر ویلے جاگ کے ساڈے ایمان نو کتردا رہندا ہے سُتیاں نو وی نہیں چھڈدا اساں او دے تو ایسے غافل ہیں جدو جاگ پینے ہیں پھر وی او دے بیلی بن کھلونے ہیں جدو سون لگنے ہیں پھر بھی او دے بیلی بن جانے ہیں سن لے حدیث پاک کے چوندہ ہے جدو بندہ دنیا تے مرن لگ دے اس ویلے شیطان آن دے ایک شیطان پیو دی شکل چوندہ ہے ایک ماں دی شکل چوندہ ہے پیو دی شکل آڑا سجے پاسے بہ جاندہ ہے ماں دی شکل آڑا کھبے پاسے بہ جاندہ ہے ہن جدو بیٹھ دے نے آندے نے او پترا تو ساڈا پتر سیں اسا تینوں پالیا ہے دین یہودیاں دا سچائی اس دین تے مر ماں والا شیطان آکھدا ہے ماں دی شکل والا او پترا تو میری گود وچ پلدا رہیاویں میرا دودھ پیندا رہیاویں میں تینوں پیانیاں عیسائی ہو کے مر ہن اس ویلے بڑا اوکھا ویلا ہوندا ہے شکل پیو دی اے ایک پاسے ماں دی اے تے جنے ایتھے نبی سرکار دے دین اسلام نو دل دتا ہوے گا اللہ سونا اونوں اس ویلے توفیق بخشے گا پھٹ آکھے گا لا حول ولا قوت الا بالله العلی العظیم جاؤ تسی مینو دوویں ابلیس لگ دے جے اے سارے دین کوڑے نے ساڈے محمد پاک دا دین سچا ہے